ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کنوں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، سیانے آکھدے نیں بھئی جتھے بندہ رہندا ہووے نا، اوتھوں دیاں گلاں کرنیاں چاہیدیاں۔ تے ایتھے رہنا کوئی ایڈا سوکھا کم نہیں ہے۔ ہن آہ ویکھ لو، پٹرول فیر مہنگا ہو گیا ہے، آئے گئے دن قیمتاں دے وچ اضافہ ہو رہیا ہے۔ ہن کتے خوشی غمی تے تاں آؤنا جانا پیندا ہے۔ تے اوہ پٹرول پورا ہی نہیں لیندا، 100 دا پواؤ، 200 دا پواؤ۔ لو جی، راہ چ ہی کھڑے آں۔ دالاں نیں، اوہ بہت مہنگیاں نیں، سبزیاں نیں، اوہ لئیاں نہیں جاندیاں۔ تے اوہ بجلی ویکھ لو، بجلی اتنی مہنگی ہو گئی ہے کہ اوہ بل ہی نہیں تارے جاندے۔ تے پانی جیہڑا ہے نا، تسی، میری نصیحت ہے بھئی زیادہ توں زیادہ استعمال کرو۔ پانی پیون نال بندے دے گردے بڑے تندرست رہندے نیں۔ گردیاں نوں تکڑیاں رکھو، ہو سکدا ہے ایہہ کل نوں آپاں نوں ویچ کے تے بجلی دے بل تارنے پون۔ تے آئے گئے دن ایہہ کوڑ ماری جاندے نیں، چھڈی جاندے نیں بھئی آہ ہنے شاید سستی ہو گئی، آہ ہنے ہو جاندی ہے۔ اوہ کوئی نہیں، اوویں دا اوویں ہی ہے۔ اوہ کوئی ایویں بندہ ہا تے اوہ بیٹھا کوڑ ماری جاوے تے چھڈی جاوے۔ تے نال دے بندے آکھیا بھئی یار بس وی کر، چھڈی جانا ایں، کوڑ ماری جانا ایں، کس لے دا بیٹھا ایں، چھڈدا ہی پیا ایں۔ تے ہن بندہ بھلا اوہنوں کی پیا آکھے؟ آکھے، چپ کر یار، جس لے دا میں بیٹھا میں چھڈی تے جانا، ہور کردا کی پیاں؟